ایڈے سوہنے امب لگے ہوئے نیں۔ میرا تے دل کردا پیا سارے ای گٹو وچ پا کے لے جاواں، پر اتنیاں نوں میں کرنا کی اے؟ میں تاں دو ترے امبلیاں صرف کھاندی آں، اتنے کدے گھتساں میں؟ توں مینوں ایہہ دس بھئی سارا دن میں ذلیل ہوندا ودا ہوناں، کیہدے مگر؟ صرف تیاں دے مگر او۔ بھئی یا تیرا گھر ہوندا اے تے یا امباں دا بوٹا ہوندا اے۔ اچھا۔ مینوں پتہ تینوں امبلیاں بہوں پسند ہن۔ تے آہ کی کیتی کھلوتا ایں، کی پاگل پن اے؟ ایہہ جتیاں باہیں اچ نہیں پویندیاں، پیراں اچ پویندیاں نیں۔ شکر کر ہالی میں پاگل نہیں ہویا تیرے مگروں، نہیں تاں میں ہن کدی پاگل ہو جاونا۔ دھپ کیڈی اے۔ اچھا توں مینوں ایہہ دس، پاگل اللہ تینوں نہ کرے تے نہ ای توں کدی ہوویں، توں میرا تراہ کی، ہائے اللہ، میں آہ کھوون دے چکراں اچ آں۔ مبشر، اک گل کراں، ایتھے کڈے موٹے امب کھلوتے ہن، دل میرا کردا پیا دو ترے بورے بھر لواں۔ توں دو ترے بورے پیا آہنی ایں نا، میرا دل کردا پیا میں آہ جڑ توں ای پٹ کے نا تیرے گھر لوا آواں تاکہ تینوں دھپ تے آون جاون جیہڑا نا ذلالت نہ ہووے۔ پہلے جتی پا پیراں اچ، ملنگ نہ لگ۔ اچھا گل سن میری، تینوں پتہ اے میں تیرے نال کتنا پیار کردا۔ بہوں زیادہ۔ پر توں جیہڑی ایں، گھر دیاں نوں تاں گل کر او، بھئی کدی میں تہاڈے گھر دی چھت تے چڑھیا بیٹھا ہونا۔ او مگروں نہیں جیہڑے او بنے ہوئے نیں، دو اٹاں دے ودھے ہوئے نہیں؟ ہاں، ہاں۔ اوہناں توں چڑھ کے میں تہاڈی چھت تے وی بہنا۔ تے یا امب ہوندا۔ میری زندگی دے وچ ہور کم سمجھے نا، تاں میں امب تے چڑھیا ہویا۔ تے امب تے کیوں چڑھے ہوئے ہو جناب؟ او پیار کرنا کوئی ایڈی سوکھی گل نہیں ہوندی۔ جے اگر میرے نال پیار کردا اے نا، تے میرے واسطے جتن وی گھٹ او۔ تیری واسطے ہن کی میں اتوں دھڑک ماراں، مڑ تینوں پتہ لگسی بھئی پیار کردا۔ دھڑک تاں توں ماری اے، میرا ہکو تراہ، او وی توں کڈھ چھڈیا اے۔ اچھا، ایہہ تاں ہن گلاں ہوندیاں رہسن۔ بہرکیف، میتھوں تیرے توں علاوہ نہ ہن ہک منٹ وی نہیں گزردا۔ توں جھٹ نوں مڑ آکھنا مینوں امبلیاں۔ بس کر! اتنے کوئی نہیں لینے امب، میں کیویں گھر لے جاساں؟ راہ دے وچ امباں دا مالک ٹکر گیا تے اس تاں مینوں لتر مارنے ہن۔ او گل سن میری، لتر ایویں مارنے اس، اوہنوں میں پیسے دے چھڈیساں، اس توں اتے کجھ لاہنا اس؟ ایڈے نہیں پیسے لون والے ہوندے۔ تے ہلا میری گل سن۔ سنا۔ امباں۔ میری گل سن مبشرو، توں ایہو نا صرف آہ لوکاں دے چوری امب ای تروڑ کے دے سکدا ایں۔ تینوں جو میں آکھیا کہ میری آہ جتی ترٹی ودی اے، تے جتی مینوں لے کے دے، توں مینوں جتی کیوں نہیں لے کے دتی؟ تروٹی آ۔ ایتھے سٹ۔ ہاں، جتی مینوں توں کیوں نہیں لے کے دتی؟ ایہہ دس، تروٹی آ، صرف گلاں ای کرن جوگا ایں۔ توں مینوں ایہہ دس، میں نکی عید ایس جتی اچ گزار لئی اے، تے توں وی گزار لئی اے، تے کی ہویا؟ ہن وڈی عید آون دے، تینوں جتی وی لے دیویساں تے کپڑے وی لے دیویساں۔ بڑی گل اے، جدوں مینوں توں کپڑے تے جتیاں لے کے دیوائیاں نا، ادوں میں ویکھ لیساں۔ بہرحال مینوں پتہ اے کہ توں کوئی نہیں جتی شتی مینوں لے کے دینی۔ ایہو امبلیاں تروڑ کے دے چھڈدا، جس ٹائم we امبلی، چار پنج امبلیاں یا ہوندا اے بھئی بندہ پیار جیندے نال کردا ہووے، اوہدی ہر خواہش پوری کرنی چاہیدی اے۔ مینوں آکھ کے نادیہ میرے واسطے مر جا تے میں مر وی جانا ای۔ او نا نا، مرن تیرے دشمن، تیری جگہ تے میں نہ مر جاواں۔ ہائے ہائے مبشر، ایہو جہی گل نہ کیتی کر۔ تینوں جتی چاہیدی اے نا؟ ہاں۔ میں ٹنگی وی گیوں تے تینوں جتی لے دیویساں، تینوں کپڑے چاہیدے نیں نا؟ ہاں۔ تینوں کسے ہور دے منہ ولوں میں ویکھن ای نہیں دیونا۔ تینوں کپڑے وی لے دیویساں۔ جیویں امبلیاں چوری کر کے دیندا ایں نا، انجے کپڑے نہ چوری کر کے کسے دے دے چھڈیں کہ میں پائے ہوون تے اگلے آکھن سوہنیا کپڑے ای دیویں نا ساڈے۔ اچھا، گل سن میری، ہن ہو گیا سا ٹائم تے۔ ہائے اللہ، او سامنے میرا پیو موٹر تے کھلوتا اے، میں ایڈی بے وقوف ہاں۔ ہلا ٹھیک اے، ہن میں جاندی ہاں تے ابے میرے نال کوئی گل کیتی اے تے ابے نوں آکھساں امبلیاں تروڑن گئی آں، میں چٹنی کٹ کے روٹی کھاواں۔ ہلا گل سن میری۔ ہاں۔ اس رولے دے وچ نا توں کدی مینوں ای چٹنی بنا چھڈنا۔ ابے نال گل کرو، میں ہن تنگ ہو گیوں۔ کدی اس تے چڑھ، کدی تہاڈی چھت تے چڑھ، کدی تہاڈے بوہے تے۔ ہلا ٹھیک اے، تروٹی آ، میں ابو نال گل کر لیساں۔ توں فکر نہ کر، توں ہن اگاں گھر جا، دوپہر چڑھے ہوئے نیں تے جا کے سائیں پو رکھاں ہیٹھ بہنا چنگی گل نہیں ہوندی۔ او تے تینوں نہ ویکھاں تاں گزارا وی تے نہیں ہوندا۔ اچھا ٹھیک اے، توں جا۔ اچھا، توں جا۔ ہاں۔ تے میں مڑ جانا۔ ہلا ٹھیک اے، اللہ حافظ۔ اپنا خیال رکھیں۔ توں وی اپنا خیال رکھیں۔ میں تنگ ہو گیا۔ سارا دن گرمی تے وی مرنا۔ ہک جیہڑا میرا بھرا اے واجد صاحب، اوہدے کول پیسے منگنا وی چودھواں تال اے۔ بھئی او اینوں جتی نہ لے کے دیواں نا، تے ہوندا مونج آں۔ ہر ویری میں اینوں لارا لا چھڑینا، تینوں جتی لے دیویساں، کپڑے لے دیویساں، اج تائیں لے کے دتا کھ شے نہ آئی۔ اج میں بھرا نوں آہنا، جیویں جاننا، جیڈا شیر خدا دا، مینوں چار آنے دے، نہیں تاں میری واسطے موت ہے۔ چل او مبشر، کیڈی سوہنی لگدی جاندی ہے۔ چاچا، اج خیری خیری؟ اے پت پانی لایا ہویا تے بجلی وگ گئی ہے تے اگوں کماد سکدا پیا۔ میں کہیا بھج کے میں ٹھا ٹھاہنا۔ اے ہے گھنٹہ دو آمدی ہے، میں کہیا چلو او وی تے مس ہو جاوے تے کماد سک جاونا پتر۔ چاچا۔ توں تے کیویں کیویں اج پتر؟ میں وی اج پانی لاؤ آم۔ ہاں۔ مینوں پتہ لگا چاچے مامن یار پانی لایا ہویا ہے۔ ہاں۔ میں آکھیا چاچے جس ٹائم لایا ہویا ہے، سکدی ہے تاں پئی سکے نا۔ میرے پیوواں بجا ہے۔ ہیں؟ شابا میرا پت، شابا۔ تے نالے اللہ پاک تیری زندگی کرے۔ ایہو جے پت اللہ پاک ہر ماں پیو نوں دیوے۔ کیوں نہیں جی؟ تے میرے ہن چلی گیا گھر کو روٹی پانی پت کھادی جا۔ میں پتہ ہے کی ہے؟ ہاں۔ بھئی مڑ ٹھا ٹھا لا لویا ہے۔ میں وی پانی لاونا ہے۔ چلو تسی پہلے لا لیو، پچھے میں لا لیساں۔ میرا پت نہیں ہوندا لین دینا۔ ہاں جی۔ توں چنگا ہے نا، تے نہ میتھوں وی نہیں ہوندی۔ نہیں چاچا، اے تہاڈی چنگیائی ہے۔ تسی مینوں پتراں ریت سمجھدے ہو۔ بالکل ایویں گل۔ تے ہن میرا دل تاں پانی شانی پی کے پت گھر جاویں آ۔ نہیں چاچا، ہاں۔ مینوں جلدی ہے۔ ہاں۔ مڑ کسے ٹائم آؤساں، کیونکہ سچی پچھو نا، ہاں۔ میں اپنے جیڈا بیلی ہک ہی نہیں بنایا۔ میرا پت بہوں چنگا کرینا، اج دے بیلیاں چ کھٹی کائی نہیں۔ سمجھ آ؟ Ready, role, action. نالے چاچا، پتہ ہے کی آہندے ہن وڈے بندے؟ ہاں۔ بھئی وڈیاں کول بیٹھے کرو، انہاں دے کول کجھ سکھن نوں ملدا ہے۔ اس وجہ توں میں ہور کوئی بیلی نہیں بنایا۔ تہاڈے نال جوڑ پیار ہے، جٹ تہاڈے نال گپ لا لویندی ہے۔ میرا پتر، میں وی کسے واسطے میں تینوں آہنا کہ جٹ آ گیا میرا پتر، کائی کسے قسم دی کائی گل ایڈوں پچھ لے، کائی ساڈے وقت دی پچھ لے، تے اوہدے وچوں کجھ شے لبھ جاندی ہے۔ اج دے چھوہراں چ میرا پتر کجھ شے نہیں لبھدی۔ نہیں، میں لیساں چکر ہو، کیوں نہیں، میرا اپنا گھر ہے۔ چلو ٹھیک ہے میرا پتر، میں کوئی ویکھ لواں پانی۔ ہاں۔ تے ورنہ لوڑ نہ میرا پتر جائے، میں پانی ہے نا ضائع نہ ہو جائے۔ چاچا، پتہ کی ہے، میرا تاں دل نہیں کردا، ہاں۔ بھئی تسی کدے جاؤ، ہاں۔ جٹ گپاں مرساں ہے، بہانے آ جٹ مڑ وگ ہی جاونا ہے۔ چلو میرا پت، توں جو آہندا پیا۔ اوہدے نال میں گیا ہوں۔ ہک منٹ میرا پتر کہنا۔ میرا ونّا لوڑ جا، میں تھوڑی جی بنی دتی ہے۔ تے اے کسے ویلے مڑ میرا پت کسا میری چلا تو مینوں وی بال ہے۔ او نہ ہووے، او تو نالا لوڑ جا، سارا پانی ملا کھلوا۔ چلو ٹھیک ہے۔ تے مڑ چاچا۔ کسے شامی پت پھیرا ماری سائیں، گھر سکون نال گلاں کرساں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ پاک۔ چنگا۔ چنگا پت۔ شاباش ہے۔ کون بنی ہے بھائی اے وی؟ چاچے محمد یار دی چھوہر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیڈی دھپ ہے؟ بس کم وی تاں کرنے ہوندے ہن نا، بھاویں دھپ وی ہے۔ نہیں تے کو مو شام ٹھڈکے ویلے کا نکل پیا؟ نہیں، او میں کپڑے دتے ہوئے ہن درزی نوں، تے انہاں دا پتہ کرن گئی ہم، او سامنے وستی چوں۔ ابا گھرے ہونے؟ ہاں، ابا گھرے ودا ہے۔ چلو ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نہیں، نہیں، کسے شے دی کوئی لوڑ۔ میں سائلیاں دا تلدا ودا ہم، تیرے نال کم آ ہک۔ میرا پت حکم کر، تیرا اپنا گھر ہے۔ مرضی والا موٹر میں تلدا ودے ہاں۔ کیہڑی شے دی لوڑ ہے میرا پت، لائے جا۔ اسی نکے نکے ہاسے چاچا، ساڈا ماں پیو مر گیا۔ ایویں گل۔ ہن اساں جیہڑی وی گل کرنی ہے نا کسے وڈے نال، نکے نال، او اساں آپ ہی کرنی، نکے یا میں۔ بالکل ایویں گل۔ نکا تاں چھوہر ہے تیرا، بہوں کرم والا بھرا نکا جیہڑا نا۔ میرا بھرا جو ہویا۔ تے بہوں بخت والا پتر ہے۔ تے اج کسے نوں آکھنا ہے نا، ہاں۔ بھئی تیرے نال کم ہے، ہاں۔ کسے چاچے نوں، مامے نوں، مسیر نوں، پتریر نوں، ہاں، بھئی ہور آ فلانے بندے نال کم ہے، پہلے اس لینی ٹوہ بھئی او کی کم ہے۔ ہاں۔ اور جیسا کم ہن دسنا ہے، ہاں۔ اس حتی الامکان کوشش کرنی ہے بھئی ایہدا وگڑے۔ زمانہ ہی ایویں۔ ابو، میں موٹر توں ہو کے آندی پئی ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، او گل پئے کردے ہاسے، اس کوشش کرنی بھئی وگڑے۔ ہن گل انج اے بھئی، ہے شرم پئی آندی، تے میرا دل اے بھئی توں۔ میرا پترو، مطلب لین آ گئی نا، جھکیندا نہیں تینوں جیہڑا مطلب ہے۔ میں مطلب تے لین آیا کوئی نہ۔ او کیوں میرے پتر؟ کم کر کے گل۔ میں تیرا پتر بننا۔ تے توں میرا اگے وی پتر ہے، کہ میں تینوں گھٹ سمجھے؟ میرا دل ہے بھئی توں مینوں نا۔ اچھا، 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 میں سمجھ آ گئی۔ ہاں۔ ہن میں سمجھ آ گئی ہے۔ ہن ایہہ گل تاں یا وڈا کوئی ہوندا اس کرنی آ، یا پیو یا ماں۔ میرا پتر، مینوں دسدا پیا بھئی ماں پیو تہاڈا جیندا ہوندا نا۔ ہاں جی۔ تاں تہانوں اتھے آون دی لوڑ ہی کائی نہ۔ توں ویکھ لا، میری ایہو ضد رہی ہے بھئی نکے دی پہلے ہووے۔ ہاں۔ آ میری ہن شادی دی عمر نکلی جاندی ہے۔ ایویں گل۔ مڑ میں آکھیا میں کر لینا، او ضد رہی ہے بھئی توں کر۔ میں مڑ اس دی من لئی۔ چلو کوئی نہیں، وڈیاں بھراواں دا حق پہلے ہوندا۔ ہاں جی۔ تے جس ویلے توں پرنی گیا، اس وقت نکے بھرا نوں توں چا پرنا نے، اس گل کوئی نہیں۔ نہیں، پہلے او تے پچھے کوئی ہور۔ میرا پتر، تیرا ماں پیو ہوندا نا، ہاں جی۔ تاں میری واسطے تسی دوویں بھرا سونا۔ تے جے ہن توں آ گیا ہے نا، تاں مینوں تیری شکل پیو والی سگویں دسدی پئی۔ بھلا۔ سمجھ آ گئی؟ میں سارے دسدے ہن بھئی ساڈے پیو دا بیلی آ۔ بالکل ایویں دی ایویں گل ہے، بیلی تے نہ سے بھرا۔ ہاں۔ گل انج ہے میرا پتر، میرے آلوں کوئی انکاری نہیں، میرے آلوں ہاں سمجھ۔ کوئی گل ہے بھئی، ایڈی لمی برادری تے وی چھک چھبیڑ کرن دی لوڑ کائی نہیں۔ آپ آپ جیہڑے چار بھرا ہو، تے انہاں لگے ہوئے آ۔ جیہڑے کپڑے چ ودی نا۔ تینوں جیہڑی شے دی لوڑ ہووے، توں جھکنا نہیں، توں مینوں دس۔ اللہ معافی دے، جیسے تسی میرے پتر بن گیا، مڑ سانوں ہک دوئے کول جھکن دی لوڑ کیہڑی؟ شاباش۔ میں بھلا ہووی، میں ہن جا کے نا، نکے نوں جا کے دسینا۔ ہاں، اونوں جا دس۔ تے تسی اس بہوں راضی ہوونے۔ ہن توں مینوں ٹائم دسنا ہے کہ میں تینوں آکھنا تے فلانے دے آ جا۔ جتھے توں سوکھے ہو جاونا نا، توں مینوں دس۔ اے کاں دے ہتھ سنیہا چا گھلسیں نا۔ کملیا، اے میں دس، اے دس بھئی جدھر تے دھیاں بیٹھیاں ہوون، بھلا انہاں پیواں نوں ہک رات وی انہاں دے واسطے اوکھی ہوندی۔ تے ساڈے کان وی ویکھ لے بھئی نویں گل ہی ہونی ہے۔ میں تاں آہندا پر تسی بیشک تے چوتھے دے برات لے کے میرا پتر میرے بوہے تے آ گیا۔ چلو ٹھیک ہے، میں مڑ نا شامی مڑ چکر مریساں۔ اللہ۔ تے گل بہہ کے کر لو۔ ٹھیک ہے پتر، اللہ پاک تہاڈے تے کرے۔ بھلا ہووے تیرا۔ شکر تے الحمدللہ اللہ پاک آ، آ ہک فرض دا بھار تاں میرے سر تے رکھیا ہویا تے او وی ادا ہو گیا۔ ابو، کی شکر شکر کردے پئے ہو؟ او میری دھی، تیرا رشتہ میں دے چھڈیا۔ میں آکھیا میری دھی پرنی کے گھر اپنے وگ جاوے، تاں میں راتی سکون دی نیندر سوساں سو۔ جنہاں دی دھیاں بوہے تے بیٹھی ہوئے نا میرا پتر، انہاں پیواں نوں رات دی نیندر کدی وی نہیں آئی۔ جے ماواں جیندی ہوون نا، تاں مڑ پیواں نوں فکر کئی نہیں ہوندے۔ پر تیری ماں میرا پتر مر گئی ویلے نال۔ تے میں تیری ماں وی ہاں، تیرا پیو وی ہاں۔ ہاں جی ابو، کیوں نہیں؟ ہن اے تینوں پتہ ہے کہ میں رشتہ جدے تیرا کیتا، میں تیری خوشی ویکھ کے تے تاں میں میرا پت کیتا کہ میری دھی اس گھر خوش رہسی گئی۔ اچھا ابو، ٹھیک ہے۔ ہاں۔ میری اک سہیلی ہے، ہاں۔ میں اونوں دس کے نا، ہاں، ہنے آئی۔ ہلا جے، میں تیری امانت وی لئی ودا۔ اے جیہڑی تینوں شوقاں ہوندیاں، املی تے لون، میں بوجھے گھتی ودا۔ اچھا ابو، ہاں۔ اے میں آ کے کھاندی ہاں، ہلا۔ اے اندر رکھ چھڈیا۔ ہاں۔ میں اپنی سہیلی نوں دس کے آئی۔ چلو ٹھیک، ٹھیک ہے ابو۔ ٹھیک ہے میرا پتر۔ بابے، ہن اے امانت میں کدی اچا اچی رکھاں تے انہاں وچ چوہے ٹک جان۔ اج تاں اے بھجدی آندی ہے نا۔ اج مبشر کوئی خوشخبری ہے۔ ہاں، مبشر، اج میں بہت زیادہ خوش ہاں۔ توں پہلے ساہ کڈھ تے مڑ مینوں جلدی جلدی دس بھئی اج توں کیوں خوش ہے؟ ساہ میں بعد وچ کڈھ لیساں۔ مینوں تاں اج تھکاوٹ ہی نہیں ہوئی بھجن دی وی۔ اگے ٹر کے آندی ہم تے میں تھک جاندی ہم۔ اوئے ایڈی کیہڑی خوشخبری، ہن میں وی بے صبرا ہویا کھلوں، دس۔ مبشر، ہاں۔ جیہڑا تیرا بھرا واجد نہیں؟ اونوں کی بنیا؟ او ساڈے گھر آیا ہے، تیرے میرے رشتے دی گل کر کے گیا ہے تے رشتہ پکا کر گیا ہے۔ سچی؟ اللہ دی قسم ہے۔ او واہ، مینوں اپنے بھرا تے نا پوری امید آئی۔ توں خوش کوئی نوں؟ میں تاں بہوں خوش ہاں، لیکن ہک گل دی حیرانگی آندی ہے مینوں، بھئی میرے بھرا واجد نوں دسیا کاں ہے بھئی توں تے میں پیار کردے ہاں؟ جیہڑا اے پیار ہوندا ہے نا، اے لکیا نہیں رہندا۔ کسے نہ کسے تاں اونوں دس ہی چھڈیا ہونا کہ تیرا بھرا نادیہ نال پیار کردا ہے تے او وی ایندے نال پیار کردی، تے اس وجہ توں شاید او تینوں سرپرائز دیو ہووے۔ چلو، ہک گل دا تاں پتہ لگ گیا نا، ماں پیو مرے توں پچھے نا جیہڑے وڈے بھرا ہوندے نیں نا، انہاں نوں نکے بھراواں دا کیڈا خیال ہوندا اے۔ بہت زیادہ۔ تے میں وی اتنا اچانک پریشان ہو گئی ہاں، یا او آیا نا تے اس گل کیتی اے تے میں اتنی خوش ہوئی ہاں بھئی شکر اے، او ساڈا رشتہ تاں منگ لیا۔ توں ایویں آہندا اے، اپنے پیو نال گل کر، اپنے پیو نال گل کر۔ تیرے بھرا آ کے ہن کر نہیں چھڈی۔ آہندے نہیں، صبر دا پھل بڑا مٹھا ہوندا۔ مٹھا ہوندا اے۔ چلو ٹھیک اے، ہن میں وی اپنے دوستاں نوں دسنا اے، او وی مینوں پچھدا اے نا، ہن جا کے اپنے دوستاں نوں دسنا اے بھئی۔ کملا نہ ہووے تاں۔ دوستاں نوں بعد وچ دسیں۔ پہلے جا تے اپنے بھرا کولوں پچھ، جیویں او تینوں خوشخبری دیوے نا، اونجے دوستاں نوں دس چھڈیں۔ چل ٹھیک اے۔ ہاں، تے میں وی گھروں نا سہیلی دا ناں لے کے آئی ہاں تینوں ملن واسطے۔ میں وی ہن جاندی ہاں، میں پیو نوں آکھیا میں گئی تے آئی۔ چل ٹھیک اے، اپنا خیال رکھیں ڈھیر ڈھیر۔ میں ہن پہلے جاساں اپنے بھرا کول، پچھے اپنے بیلیاں کول جاساں۔ اچھا ٹھیک اے، جلدی جا، جلدی جا۔ چنگا، اللہ حافظ۔ جا توں۔ چلو شکر اے، میں تاں گل پیو نال کر نہ ہم سکدی، لیکن آپے ہی مبشر دا بھرا آ کے رشتہ منگ گیا۔ یا اللہ تیرا شکر اے، ساڈے دل دی خواہش پوری ہو گئی۔ چل نادیہ، ہن توں وی گھر۔ اج تاں دی خوشی دی انتہا اے۔ نا، تیرے نال مٹھیائی بندی، اللہ دے بندے۔ او توں مٹھیائی کلا منگدا ہویا، میں تاں پورے تھیہ نوں کھوا چھڈنی ہوئی، جیڈا خوش میں آں نا، اے تینوں وی نہیں پتا۔ تیرے بھرا دی شادی واجد دی اے، اللہ دے بندیا، تے توں خوش نہ ہوویں؟ اے توں کی پیا آہنا؟ یار، اسی آپ اماں یار دے گھر گئے آں رشتے لون۔ توں نال گیا ہیں؟ نال گیا میں۔ توں اپنے کناں نال سنیا ہے؟ کناں نال، اسی آپ رشتہ منگیا ہے۔ توں مینوں اے دس بھئی، توں نال گیا ہے نا؟ نال گیا۔ ہلا، تے کیہدے واسطے رشتہ منگیا؟ واجد واسطے۔ پکی گل ہے؟ پکی۔ توں کوڑ تاں نہیں مریندا پیا؟ میں نال گیا واجد دے۔ چل ٹھیک ہے، توں جا۔ ٹھیک ہے، ٹھیک ہے موڑو۔ پکی گل ہے، واجد واسطے؟ واجد واسطے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، چنگا۔ یا میرے اللہ، کیہو جیہا امتحان وچ پا چھڈدا۔ میں کی سوچی ودا ہم، کیڈا خوش ہویا ودا ہم بھئی پورے تھیہ نوں مٹھیائی کھوائیساں۔ پر اے نہ ہی پتا بھئی واجد میرا بھرا میری واسطے نہیں، اپنی واسطے رشتہ منگدا ودا۔ بہوں اوکھے موڑ تے آ کے کھلو رہیا۔ ہن تائیں آہندا آیا، پہلوں میں اپنے نکے بھرا نوں پرناونا ہے، ہن تائیں اس شادی نہیں کیتی۔ پتہ نہیں اکے ویری کی خیال آیا ایسوں۔ میری تاں ماں وی اوہا ہے، پیو وی اوہا ہے۔ نکا جیہا ہم، پال کے لے آندا ایسوں۔ مینوں لگدا اوہنوں کوئی نہیں پتا بھئی مبشر نادیہ نال پیار کردا۔ چلو، جتھے میرے بھرا دی خوشی ہے نا، اتھے میری وی خوشی ہے۔ میں اپنے سینے تے سر رکھ لینا، پر بھرا نوں محسوس نہیں ہون دینا۔ کر لوے شادی، خیر ہے۔ اے ہک پیار کی، میں ہزاراں پیار اس توں قربان کر چھڈاں، جیڈا اوکھیاں ہو کے اس مینوں پا لیاندا۔ چل پریشان کوئی نہ ہو۔ کوئی نہیں، ہر رشتے توں پہلوں مینوں بھرا ہے۔ میری تاں ہور دے وی شادی ہو جاسی، پر اپنے بھرا دی خوشیاں تے پانی نہیں پھیرنا چاہندا۔ دیر ہو گئی ہے۔ اوئے بھیا۔ ہوئے۔ کی خیر تے آ؟ اوئے ہوئے۔ خیر ہی آئی۔ چار سنیہے میں تیرے ول گھلے نو۔ نادیہ، ہک ویری میری آ کے گل سن جا۔ اچھا، کی گل آ؟ کی ہو گیا ایسا بھئی جیہڑا توں مینوں سدو سد لائی ہوئی جا؟ اچھا، توں مینوں ایہہ دس بھئی توں میرے نال کتنا پیار کردی ہیں؟ بہت زیادہ پیار کردی ہاں۔ اچھا، اج میں تیتھوں کوئی شے منگاں، مینوں نہ نہ کرسیں؟ میری جان وی حاضر ہے تیرے واسطے، تے توں آہندا پیا انکار، انکار کرنا تے بہت دور دی گل ہے۔ وعدہ کر۔ وعدہ۔ زندگی دے وچ ایہہ وعدہ نہ تروڑسیں؟ پہلے مینوں گل دس، اس توں بعد میرے کول وعدہ لاؤ۔ توں پہلے وعدہ کر، اس توں پچھے میں تیرے نال گل۔ اچھا ٹھیک ہے، وعدہ کیتا۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ جیہڑا تینوں غلط فہمی ہے نا بھئی واجد میرا رشتہ منگن گیا ہی تہاڈے ولوں۔ ہاں۔ او میرا نہ ہی، او اپنا رشتہ منگن گیا ہی۔ اے کی آہندا پیا مبشر او؟ اپنے وعدے توں نہ مکریں پئی، نہیں تاں میرا مریا ہویا منہ ویکھسیں۔ مبشر، نہ ایہو جی گل نہ کیتی کر، میں تینوں پہلے وی کئی واری منع کیتا ہے، مرن، مرن، مرن دیاں گلاں نہ کیتیاں کرو۔ پتہ ہے کی ہے، وعدہ کیتا ہی، وعدہ تروڑیں نہ پئی۔ تے ہک گل ہور ہے، میرے بھرا نوں اس گل دا شک وی نہ ہووے کہ توں تے میں پیار کردے آں، کیونکہ میں اپنے مبشر، اے توں کی گل کردا پیا ایں؟ اسی اک دوسرے نال پیار کردے آں تے توں میں ٹھیک آہندا پیاں، لیکن میں نہیں چاہندا بھئی میرے بھرا دیاں خوشیاں برباد ہوون۔ میں ہر حال وچ اپنے بھرا نوں خوش ویکھنا چاہنا۔ مبشر، تینوں پتہ ہے میں تیرے توں علاوہ نہیں رہ سکدی، تے توں اپنے بھرا دیاں خوشیاں لویندا پیا، کیوں؟ میں وی تیرے توں علاوہ نہیں رہ سکدا، لیکن جتھے مینوں میرا بھرا ہے نا، اتھے مینوں پیار شیار کسا وی نہیں۔ توں میرے نال وعدہ کیتا، اگر وعدہ تروڑیا ہوئی نا، تے مینوں توں موئے ہوئے نوں ہی ویکھسیں۔ کیہو جیہیاں گلاں کردا پیا؟ کڈے کڈے توں میرے نال وعدے کیتے ہن؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیویں بھائی جان، تسی ایتھے؟ کتنا بے وقوف ہے، کتنا بے وقوف ہے، توں اس نال پیار کردا تے تیرے چ ہمت ہی کوئی نہیں گل کرن دی۔ بھائی جان، پتہ کی ہے؟ تے مینوں کیوں نہیں دسیا توں؟ میری ہمت ہی نہیں پئی۔ میں آکھیا شاید لڑے نہ بھائی۔ پیار کرن جیہڑا نا، او بھج کے ہک دوئے نوں بندہ آکھ لیندا ہے، میں تیرے نال پیار کردا، میں تیرے نال پیار کردا۔ لفظ دا پتہ کی مطلب ہے؟ بھئی جتن تک ساہ ہے نا، تیرے نال گزارساں۔ تے توں چھڈ دتا ہے مینوں کو ویکھ کے۔ تے میں کی کراں؟ ہک پاسے میرا پیار آہی، دوئے پاسے میرا بھرا آہی، لیکن میں تینوں صرف ہک پیار دسدا پیا، مینوں دو پیار دسدے۔ ہک تیرا، آ گئی سمجھ؟ تے میں ویکھ سکدا ہاں بھئی اپنے بھرا دا بھیڑا منہ؟ نہیں۔ او میں وڈا ہاں، توں نکا ہو کے وڈیاں والی گل کریندا پیا۔ تے میں تے تیتھوں پہلے جمے ہوئے ہاں۔ بھائی، ویکھ لو۔ میری گل سن، پیار او نہیں جیہڑا حاصل ہو۔ پیار او ہوندا ہے بھئی جتھے سائیاں دی رضا، اوتھے اپنی رضا۔ پتہ ہے کی ہے؟ ماں پیو توں پچھے۔ اے چغل وی توں میتھوں مرائی، جے مینوں پہلے دس سٹے ہاں، تے اے جاوا تاں میں نہ آونا۔ نہیں، کوئی نہیں۔ میں صرف تہاڈی خوشی۔ شادی دیاں تیاریاں کریے۔ چل، چل جا۔ سچی؟ ہاں۔ بس۔ میری پسلیاں نہ بھنیں۔